مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے چند شوبان دا پیر دی پاک ولادت ذکر امام حسین دائن عبادت ہے چند شوبان دا پیر پاک ولادت ہے ذکر امام حسین دائن عبادت ہے جنت سارے وے جاگیر حسین دیے محبت نال بولو سبحان اللہ جناب امام علی مقام دا وراء الورا تا پیش کر رہے ہیں جنت ساری بھی جاگیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے دامد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے جوڑے دے فرش کنو پیارے ناز منی دن جی میں سونے چاہدے جوڑے دے عرش کنو پیارے ناز منی دن جی میں سونے چاہدے شاہی ان دی دیکھ امیر حسین دیے پاک امام کتنے شان والا تے کتنی امیرات آپ دی تو جو ہے نا جناب مولا حسین کتنے امیر ہیں مولا حسین کتنے بادشاہ ہیں کہ جوڑے دے فرش کنو پیادے ناز منی دن جی میں سونے چاہدے شاہین دے امیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے محفوظ تنال کے آل کھوا چھوڑے آپ دا مقام کتنا جناب امام علی مقام دی شان کتنی ہے آپ دی عظمت کتنی ہے آپ دی جلالت کتنی ہے اللہ دا محبوب جنہوں اتنی اشانہ نال نواز دے وے شیر پیش کرنا چاہنا مختصر وقت تے اپنی حاضری دے آخری کلام تو قبل پہلا شیر سماعت کرے سے ایمان تاجو حسن لوہ محفوظ تنال خیال کوا چھوڑے روندے کو لج پال امام وسا چھوڑے لوہ محفوظ تنال خیال کوا چھوڑے روندے کو لج پال امام وسا چھوڑے دیکھو دیکھو کنج تاثیر حسین دیے دیکھو دیکھو کنج تاثیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگتے مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے در فروق غلام صدا کے مان کرے محبت نال بولو سبحان اللہ اپنی حاضری دا آخری شیر مولا حسین دی ولادت با سعادت دے کلام دا مقطع پیش پیا کرنا جناب سیدنا فاروق اعظم نو سرکار دے صحابہ نو سرکار دے اہل بیت پاک نال پیار کتنا اللہ تعالیٰ بھائی سون سروس دے وچ صدقہ پنجدن پاک دا برکتاں دے وے بھائی نظیر صاحب کمال ساؤنڈ اور کمال اپریٹنگ آپ دی عمر فاروق غلام صدا کے مار کرے
دشان دسا کے مان کرے عمر فاروق غلام سجا کے مان کرے پیر حسین دشان دسا کے مان کرے ضامن عاطف تحریر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے ضامن عاطف تحریر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے آمد جگت مرشد پیر حسین دیے مولا حسن دے سونے پیر حسین دیے